آدھا پیاں وکیل شبیر تے زینب دا میں کیا کہ وکیل شبیر بولو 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 زینب دا تے جڑا ٹر کوفے دا پیا او بہو دیر عباس بھنے جیاں دے رخسار چمیندہ او جڑا پیو تے پتر تھیو لے گئے تیا بھین دے خیمے گیا او گال لا کے بھین رکیا نو بہو چرتائی رونا یادہ رکیا تیری جوڑی دے وڈے ارما بس اچھا پھر آکھ دینا آدھا پیاں جڑا پیو تے پتر تھیو لے گئے تے آ بھین دے خیمے گیا گل لا کے بھین رکیا نو بہو چرتائی روندہ میں کدی بھی نہ پڑھدا بھیرا روکیا تو میں ایک باندھا اضافہ کرا بزرگ ذاکرین پڑھ دے ہوندے ہیں دو مقتولاں دے بعد مرن دے تے نہیں ہو یا اکھیاں باندھے او ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرے شیعہ بندے دا ہاتھ ماتم دا سینے تے آوے آدھا پیاں ایک دیاں دھیاں رہیا تے تو کوفہ کتنا پاندے او شبیر دیاں دھیاں لاش تے آیاں ہن رسیاں ویچ پا آدیاں بابا بول دھیاں شام مرحبا مرحبا شاءاللہ کسے غم میں چھائے نہ کرو شاءاللہ کسے غم میں چھائے نہ کرو جڑے حسین دے وکیل نو رننے ہو شاءاللہ کسے غم میں چھنا رو بس سادہ دارو تیمور بھائی پچھلے مائک آف کر دیو میں پھر دعا کر رہے ہیں میرے اللہ بیٹے ساڑھا محمد حمزہ اس نو شفائے کلی عطا فرما بندیاں بڑا مارے حسین دے وکیل نو بڑا مارے چونکہ سال دے بعد دے دن ناندے تھے کوشش کیتی کرو لاہور علی ملکہ نو پرسہ دیتا کرو یقیناً پردے چباس دی بھیڑ روکیہ موجود ہو سی میرا عقیدہ ہے جتھے دکھ پڑے جاونے دی جوڑی دے اور دے وارث دے تو بی بی موجود ہو لی ہے 28 رجب شبیر تو مدینہ چھٹیا 8 ذی الحج شبیر بدھے احرام کھولے حسین کو یہ ہو جی جا لب دے پین جتنے تائیں زینب میرے نال اندہ پردہ بات جا اور ایک دن شبیر بھین دے خیمے دے باہر آکے ایڈا رونا جو تڑپ گئی علی دی تھی تے اندروں ہولے ہولے وین آئے حسین روندہ کیوں ہے تیرے روون واسے تا میں ماں دی قبر چھوڑ آئی ہوں فرمایا میں موت دے ڈر تو نہیں روندہ میں روندہ اس واسطے ہاں میرے نانے نال ایک بابا ہوندہ ان دی کائنات تے تھک نہیں پڑھے تیرا امتحان نہیں لے رہا بس حسین دے وکیل دا ایک دکھ پڑھنا چاہ تے زینب میرے نالن پیو دی طاقت آلے 4 جوان جلال چاہ گئے جنگ چھڑ جاسی مکہ برباد ہو جاسی بی بی ادھی گھبرانی نہ لے فرمایا پہلے محمد حنفیہ دوجہ عباس تریجہ مسلم تے چوتھا سجاد ماتمی دی میں نہائے چاہی دیئے بی بی ادھی محمد حنفیہ نو بھیج مدینے مسلم نو بھیج شداد کوفے باقی باچوے سندو ایک دا زامن تو پہ جا بے دی زامن میں پہ وینی حسین آدھن علی دی تھی تو کس دی زامن ہے فرمایا میں غازی عباس دی زامنہ عباس نال نوے تو میرے پتران نو نیندر نہیں آندی ماتمی نال گل لے وہ ہاتھ سینے یا سر تے رکھے میں دکھ علی دی دھی دے اور علی دی دھی دے پتران دے پڑھن لگا اور علی دی دھی دے وارث دے پڑھن لگا ازاداروں حسین رومی اکھی نال حکل لیتی ہے محمد حنفیہ قدمت ہتھ رکھے دے جی سردار سید آدھے مدینے والوائے آدھے نہیں مولا حسین آدھے کیوں آدھے ٹر جاواں جو میں بھی بطول دا پتر ہوں میں نے ویکسو تا توڑی ہائے نکل جاسی مولا میں توڑی کنیز دا پتر ہاں
حسین آدھے میں بھیرا بن کے نہیں، میں امام ہو کے حکم دینا واپس ٹر جا۔ امامت دا نا ہے قدمہ تے متھا رکھیا دے، جیڑے بھیڑا دے بھیرا ہو تسی تاہے کر سکتے ہو، سار تے ماتم دا ہاتھ ضرور رکھیا ہے۔ آدھے بھیراواں دے لحاظ نال تے میں منوا سکدا نا، تسی میرے امام ہو، کیا میں علی دا پترا؟ حسین آدھے بے شک۔ آدھے پھر امامت دے لحاظ نال تہاڈی منداں، بھیرا ہون دے لحاظ نال اپنی منوینا۔ حسین آدھے حکم کر، ہل گئی زمین جڈو محمد حنفی آکھیا میں مدینے بھیج دیں تا زینب دے مامل دی مہار میرے ہاتھ۔ علی دا پتر آدھے علی دی دھی یہ وڈی پردادار ہے، کوئی بازاراں چرلن والی ہے، ایک کوئی درباراں چرلن والی ہے۔ فرمایا زینب بغیر میرا مقصد حل نہیں ہوندا۔ پھر ہکڑ لیتی ہے مسلم ویر میں مقصد تے آواں جی سردار۔ سید آدھے کوفے جا، مولا کلا حسین آدھے نہیں پتران دی جوڑی جنہ دے گھر اولاد ہے تسی تاہے کرے آئے۔ ہاتھ بن کے آدھے مولا کیڑے پتر لے جاواں؟ حسین آدھے مسلم جڑے ڈھیر پیارے لگ دے۔ نکلے شبیر دے خیمے چو، اور حسین جدو خیمے چو حسین دے چو نکلے نا مسلم تے اکھاں وس رہیاں، جدو اپنے خیمے چاہیں تو حسین رکیہ ڈٹھا تے پیران تے ہاتھ رکھیا دیئے چاچے جایا رننا کیوں ہے؟ فرمایا سردار دا حکم ہے کوفے جا، کلا نہ جاویں پتران دی جوڑی نال لے کے جائے۔ تے بی بی آدھی روندہ کیوں ہے؟ آدھے روندہ اس سے گلیاں تو ماں ہے میں تیرے کو لو پتر کے میں منگا۔ آئی تغازی دی بھین تڑپ کے پہ یادی ہے میں بھی عباس دی بھین آکھے تا سارے پتر تیار کر دے وہاں، میں پتر حسین دی جتی تو وارے، میں پتر شبیر دی جتی تو وارے۔ فرمایا نہیں سردار دا حکم ہے جوڑی نال لے جا۔ اچھا تواڈا حکم ہے؟ ضرور حکم دی تعمیل ہو سی، لیکن اگر اجازت دیو تو میں اپنے پتران دی تیاری کراں؟ فرمایا کر لے۔ میں پتران دے وال دھواواں، پتران دیاں پوشاکاں بدلاواں؟ مسلم آدھے آج خیر ہے، قدمہ تے ہتھ رکھیا دی آج میں وال بھی دھواون دے، پوشاکاں بھی بدلاون دے، پتہ نہیں پھر کوئی میرے پتران دے وال دھوئے سی یا کوئی نہ، کوئی پوشاکاں بدلے سی یا کوئی نہ۔ ماں انجام نو جان دیا ایک ایک اکھے ہزار ہزار نیرہ جا رہی ہے۔ پترانو تیار کیتا تھوڑی دیر لگ گئی ہے، شہزادے ٹر کے امیر مسلم دے کول آئیں تو فرمایا ماں اگاں بھی تواڈی تیاری کریں دی آئی۔ ایک بند بزرگاں دا پڑھن لگا آج جتنی دیر کیوں لائیس؟ شہزادے پیو دے پاسے ویکھیا دے نہیں سمجھ آندی آج ماں ساڈی سانو پیار کریں دی رہی ہے، بابا نہ سوہن سک دی ساڈیاں چوٹیاں تے جڑا کنگیاں دین دی رہی ہے۔ جگر مومن دے چوہائے نکلے وڈا چپ ہوئے تے نکا ہاتھ بن کے دے بابا کئی وار پوا کے چولے میں کوں، کئی وار لہندی رہی ہے۔ بابا میرا منہ چم کے آدھی ہے یاد رکھی انج بٹن کھلین دے نچولے آندے، اے گل سمجھیں دی رہی ہے۔ مسلم پترانو نار رلایا، عباس دے خیمے دے باہر آ گئے، ہکڑ لیتی ہے عباس خیمے تو باہر آ کے دے جی۔ فرمایا ایک ویری وکھری آ میری گل سن، میں نے ایک اور باندھ یاد آیا 3 سطرہ کوئی جبر نہیں چپ کر کے سن لو۔ آخری سطر تے ہائے کرو میں وین کرن لگا، غازی دا ہاتھ نپ کے خیمے دے پچھلے پاسے بے کے عقیل دا پتر آدھے غازی تیرے نال ہے پور شریف آندہ، غازی نہ ڈینو سفر کراویں، مسلم آدھے تیرے غیرت مند کل فوجی ہے نہ ہر کینو صبر ڈیواویں۔ شیعہ بندے دی میں آخری سطر تے ہائے چاہی دی ہے، مسلم آدھے ناموس دا غازی جتھے لفظ آوی اور سارتان دی بازی لاویں، توڑے اپنی بھین تھی قید ونجی نہ زینب قید کراویں۔ فرمایا جڑو جڑو ماتم دے جڑو تم ایک ویڈ کردہ۔ فرمایا علی دی تھی کدی نہ رو وہ جڑے ہائے کر کے پیرون دے ہو، اتنی ہائے کر دے ہوئے بھئی نال اللہ مومن قبرش گواہ بن جاوے۔ فرمایا وہ علی دی تھی یہ تو وڈی پردادار ہے۔ بس ٹر گئے مسلم، جوڑی نو نار رلایا کوفے آ گئے۔ جدو شبیر دا کدی نہ روے جڑا بطول دی دھی نو انج روندا انشاءاللہ دنیا دے کسے دکھ چ نہ روے۔ جدو کوفے حسین دا وکیل آیا تے ہزاران دے حساب لوگاں استقبال کیتا اور مسلم دے ہاتھ تے بیعت کرن لگ پے، کدی 10,000 کدی 20,000۔ پھر شبیر نو خط لکھیا گیا کہ مولا کوفہ ساڑے نال ہے، جتنا جلدی ہو سکے بھیڑا نو نار رلا کے کوفے آ جاؤ۔ عزاداروں اے سر تے قرآن رکھ کے میں ساری گل چھڑ کے غربت دا جملہ پڑھ رہے ہیں۔ 2 مہینے 6 دہاڑے 6-8 دن قیام عقیل دے پتر دا کوفے دے شہر وچ ایک ویلا او آئی، 80,000 بندے بیعت کی تھی۔ پھر وقت بدلیا، مسلم نماز پڑھا کے پیچھے ڈٹھا تے مسجد بالکل خالی آئی۔ او تھی زمین تے بے کے آدھائی مولا کوفے نامے تیرے نال زینب او وڈی پردادار ہے۔ مولا کوفی بدل گئے، جوڑی نو نار رلایا، اس قاضی دے دروازے تے آکے دکل باب کی تس۔ ایک اور جملہ ہے درد اللہ جی سمجھ جاؤ تے۔ قاضی باہر آیا،
قاضی شرع نام ہے اس دا، فرمایا من تو پناہ دینی نہیں، اے میرے پتراں نو تے پناہ دے، تے جدن ہووے نا انہاں نو وطن بھیج دیویں، تھوڑے اے تمام نو مل پوسن، جیڑا حلقے دا ماتمی ہے او دی میں ماتم دی صدا چاہی دیئے۔ جدو مسلم بار بار قاضی نو آکھیا تے اس انکار کیتا، آئی تے عباس دا بھنے جا پیراں تے ہتھ رکھ کے آدھے دیاں منتاں کیوں کر دیں، جے جدا ہونے تو اس گلی ٹور وانج اساں اس گلی ٹور وانجے، بابا سغازی دے بھنے جے آئے اسا رکیہ دے پتر ہیں، بابا اے دیاں منتاں نہ کر، پتران کی تسکازی دے حوالے ہر دروازے تے دستک دیتی ہے، اتنی آبادی آئی کوفے چو، کسے بندے مسلم نو پانی نہیں دیتا، پھر تھک ایک دروازے اگے بہ گئے، تے اندروں آواز آئی، یہ کون ہے؟ فرمایا مسافراں، تیرا گھر کوئی نہیں، رات دپہر ہو گیا، گھر ٹر جا۔ فرمایا میرا گھر ہویا، میں تیرے دروازے اگے نہ بواں، اے کس دا گھر ہے؟ یہ توا دا گھر ہے۔ جدو مولا علی دی شاہی رہی ہے کوفے، بی بی زینب کل قرآن پڑھ دی رہی ہے، اس دروازہ کھولیا، مسافر کے چاہنا ہے؟ فرمایا من تس کھا گئی ہے، من پانی پیوا، ڈٹھا سے شبیر دا وکیل، آدھیے بسم اللہ کراں، آؤ تن بستر بنا دیواں۔ فرمایا بستر دی ضرورت نہیں، کوفے والے ساڈے خلاف ہو گئے، ساری رات مسلح عبادت تے بیٹھے عقیل دا پتر، نماز فجر تو بعد گلی وچ گھوڑیاں دیاں ٹاپاں دی آواز آئیے، توا ڈٹھے تے آ کے آدھیے جنگ تے جڑ گئے، مسلم تلوار چاہیے، قدمہ تے ہاتھ رکھ کے پھر آسمان دے پاس سے ویکھ کے آدھیے میرے اللہ آج میں مرد ہوا، انہاں کوفے والے نوں دساں ہا جو کسے دے مہمان نال جنگ کیویں کری دیے۔ مسلم آدھے نہیں میں وینا، بہادر پتر عقیل دا ایڈی جنگ کیتی ہے امیر مسلم، کوفے دیاں گلیاں چ لاشاں دے ڈھیر لگ گئے، پہلا وینڈے عزاداروں جس سے عالیہ دی مور ہے، گلیاں سرخ ہو گئیاں، کوفے دیاں گلیاں چار پاسے خون دسدا، جدو انہاں ویکھیا اساں زمینی جنگ چکیل دے پتر نو شکست نہیں دے سکدے، پنڈ مکہ والے ترے ظلم مسلم تے ہوئے، انہاں چو پہلا ظلم ہے لوگاں چھتاں تے چڑھ کے مسلم نو تیر مارے، ہائے تیرے واسے چے ہائے کر دیویں، انہاں چو دوجا ظلم ہے انہاں پتھراں دیا جھولیاں بھر کے پتھر عقیل دے پتر تے وسائن، آئے ہی نہیں جڑا ہائے نہ کر سکے۔ دو ظلم کوفے دیاں مردہ کیتے نے، ایک ظلم کوفے دیاں بے حیا عورتاں کیتا ہے، عزادارہ بزرگ پڑھ دیا ہے، نہ پرانیاں کپڑیاں نو آگ لا کے مسلم تے سٹیا ہے، دیوار دا سہارا لے کے کربلا لے پاسے ویکھ کے آدھے ودا اوکھا لڑدا، او بازاراں وچ آویکھ صفی، ہائے سر تے ماتم دا ہاتھ رکھو، اور جتنے ماتمی ہو سر تے ماتم دا ہاتھ رکھو۔ وسیم بھائی مکیاں میرے حصے دیاں نوکریاں، اللہ کرے میں توڑے مجمع نو شہزاد 370 سمجھا لوا، دیوار دا سہارا لے کے پیادہ ہے ودا اوکھا لڑدا، بازاراں وچ آویکھ سفیر دا حالے، او میں تھے یک دم غربت ہائے او چھا گئی ہے وہ آج کوفے شہر وچا، آئے ہی نہیں جڑا ہائے نہ کرے، کربلا لے پاسے ویکھ کے آدھے حسین ارمان سے گل دے، تیرے پیو دے کمی او من ویڑ گئے میرے نکھڑ گئے دو، آفرین مرحبا، اتنی ہائے کری بھائی نالا گواہ بن جاوے، کربلا لے بازے ویکھ کے پیادے، تیرے پیو دے کمی او من ویڑ گئے میرے نکھڑ گئے دو بالے، مسلم آدھے ارمانیو او حج غازی ہونگا، ہوندے اکبر قاسم، کدی نہ رو، انہاں مسلم نو دھوکے نال گرفتار کیتا ہے، انہاں ہتھ عقیل دے پتر دے انج بدین، انہاں گلے وچ رسی پائیے، او میرے وطن آلے آ مسلم نو دربار وچ لے کے آ گئے، آدھن ساڈے امیر نو امیر آکھ، آدھے میرا ہکو امیر جیندہ نام حسین، دربار دے کونے چو آواز آئیے مسلم میں زہرا راضیہ، آج میرے حسین نو امیر سڑے ہی میں وعدہ کر دیا، لوگ ساری زندگی تینو امیر سڑے سن، میرے حسین
سر تے ماتم دا ہاتھ رکھو. حضرت عالیہ دی آدھے سلام کیوں نو کیتا؟ آدھے سلام کر ساتھ صرف حسین نو. آدھے جلدی کرو انو دارالامارہ دی چھت دے لے جاؤ, ایدہ سر قلم کر دیو. نہیں پڑھ سکتا جو مسلم نو نہ کیڑے انداز ہی ٹوریا ہے, اشارہ کردہ جے سمجھ جاؤ اینا مسلم نو والا چو پکڑے ہے. دارالامارہ لے پاس لے کے ٹور پین کتاب لکھ دیئے ملک فخری ہو جائی کوئی سیڑھی نائی جس سیڑھی تے مسلم دی پیشانی دا خون نہ ہوئے. زخمی بھی بڑا ہا کہے ویلے آدھا ہا نالے آوی زینب بدماشا وچے وڈی پردہ. مرحبا یا حسین, مرحبا یا نوکرہ جتنی واری آنکھوں میں پردہ رہا. زخمی بھی بڑا ہا تے رو رو کے آدھا نالے آوی زینب. چھوڑ دے وہاں یا ادھے منٹ دا وین کرا گرمی ہے یا چھوڑ دینا یا اجازت دیو میں ادھے منٹ دا وین کردہ. اے مسلم نو لے کے دارالامارہ دی چھاتے آئے. اے آدھے سر جھکا, آدھے سر نہیں جھکنا. اے دے مسلم دارالامارہ دی چھاتے او دو کسے منزل تے شبیر خیمے لوائن. بطول دا پتر جنگلہ چروندہ ٹور گیا ہے. زینب حقل لیتی ہے غازی تو بھی جینا ہے میرا شبیر ودر. غازی زوار ساجد جی قدمہ تے جہن پہ آدھے کہیں ڈسی آئی بی بی آدھے سنیان میں بھلن علی ماں دی بھی نہیں. او میرا حسین جنگلہ چودہ روندہ ہے. غازی آدھے میں تلوار تے ہاتھ رکھیا میں دوجے ٹبے دلاہی لتھا. غازی آدھے میں کان لائے حسین ہولے ہولے پہ آدھے کلا ودا مرین مرحبا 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 مرحبا. غازی آدھے میں بھاج پیا میں شبیر دیا پیرا تے جھان پیا. میں آکھیں مولا کون کلا پیا مرین دے. سید آدھے غازی تو کیوں آیا ہے؟ آدھے مولا تیریاں بہنہ گھلی ہے. سید آدھے غازی دل تے ہاتھ رکھ, عباس جگر تے ہاتھ رکھے ہے. آدھے وعدہ کر جلال اشتناؤ سے. آدھے مولا تیری اممہ بطول زامن ہے. شبیر آدھے غازی نا انگلیاں دے درمیان ویت. غازی جٹھا ایک جوانہ جنگ لاب کٹے ہویا ہے. غازی آدھے اے کون ہے؟ شبیر آدھے ویکھ متا بھین دا گھر پیا اجڑ دا یا حسین. صدقہ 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 رو شبیر دے وکیل نو رونے, حسین دے وکیل نو رونے. غازی گون نہ ڈٹھا تے مسلمہ اس تو اگے ہمت ختم ہو گئی ہے. نہ تو سن سکسے نہ میں پڑھ سکسا. غازی آدھے مولا من کوفے بھیج. حسین آدھے تو وعدہ کیتا میں جلال اچنا آنگا. تلوار ساتھ گیا دے مولا دارالامارہ دی چھت ویک او میں بھیرا دا سر جھولی جھلسا. سید آدھے غازی پہلے اتے ڈٹھا یا ہن گلی جویک. غازی جٹھے ایک بی بی ہے جیندہ ہاتھ پاسے تے اور جیڑی جھولی بنا کے پیا دیئے آلہ آمہ دی جھولی وچ میں بکیا چھماتا. مرحبا مرحبا مرحبا. پڑھئے ایک جملہ حاجی صاحب دے ہو اجازت گرمی بڑی ہے میں ڈردا پیا. پڑھئے ایک جملہ ماتمی میں نے ہاتھ دا اشارہ دیو. پڑھا میں ایک جملہ اے نوار کیتا مسلم دا سر تن تو جدا ہویا. مسلم دی لاش زمین تے آئی. پن مکوالے اللہ نہ کرے تیرے علاقے کوئی پردیسی مر جاوے. بندے بھاج پوندے نہ دیر یار چار پائی لے آؤ تکیہ لے آؤ لے آ قرآن. مسلم دی لاش زمین تے آئیے کوفیہ لے آدھے آئے رسیاں لے. اے نہ رسیاں میں حوصلہ یا میں چھوڑ دینا پڑا مصائب. انہ رسیاں مگائیں انہ مسلم دیا پیرا چ رسیاں پائیں. لاش گھوڑیاں نال بھجاوڑی شروع کی تھی. بزرگا دے آئے یوں مظلوم دی مجلس جن دی سردہ ماتم لاش بازار